پہلا یہ گل سمجھو، جبر ظلم تے کفر دیاں حکومتاں دے راہ دے وچ، انہاں دے جبر ظلم تے کفر دے راہ وچ درویشاں تے عالماں، حق دے عالماں دی رکاوٹ ہوندی، یہ ہوئی سب تو وڈے رکاوٹ بنتے ہیں۔ پھر ظالم کافر حکومتاں دی کوشش ہوندی کہ انہاں طبقیاں نو اپنے نال رلاؤ یا انہاں نو مکاؤ تاکہ ساڈے کفر تے ظلم تے جبر دے وچ نہ تو پتھر نہ بن سکن، رکاوٹ نہ بن سکن۔ وہ دو ہاتھ کنڈے اختیار کرتے ہیں، ایک طاقت دا کہ تمہیں مار دیا گے، نہیں تو جی آنے اویں چلو، ساڈے نال چلو۔ دوسرا ہاتھ کنڈا انہوں کا ہوتا ہے لالچ دا، تما دین دا، تو پیسے دے ہوں جڑے ہوندے نے نا جھوٹے درویش، جھوٹے پیر، جنہ دا قبلہ کعبہ دنیا ہوندی، جھوٹے ملا عالم باطل والے علماء سو جنہ دا قبلہ کعبہ رانت دنیا ہوندی، وہ اپنی جان بچاؤن نو تے پیسہ مال دولت حاصل کرن نو انہاں ظالماں تے کافراں حاکماں دے نال رل جاندے نے۔ جدوں رلدے نے انہاں دی مرضی دے مطابق فتوی دیندے نے، وہ پھر اپنے نبیاں دی شرع چھڈ دیندے نے، کہ اپنی شرع جڑی ہے نا وہ کافراں والی، ظالماں والی، حاکماں والی، وہ شرع دے پیچھے ٹر پیندے۔ یہ بناندے نے، بنا کے انہوں نے پیش کرتے ہیں، یعنی ملا تے پیر بنا نے شرع اپنی بنا کے تے حاکماں نو پیش کرتے ہیں، تے حاکم عیاشی کرتے ہیں، وہ قوم دے اوتے پھر وہی شرع مسلط کر دیتے ہیں۔ یہ انہاں دی مصنوعی شرع ہوندی، یہود نصارا پیچھے ایویں ہی کرتے سن، انہاں دے ملا تے پیر ایویں ہی کرتے سن۔ اچھا ہن جدو ملا دے پیر کام کرتے ہیں تو ہو سکتا ہے کوئی انہوں نے روکے تو کرے، ڈرو کو خدا تو انہوں نے ایک بہانا یہ رکھیا ہوتا ہے، سیوگ فارو لنا، سیوگ فارو لنا، وہ ایسا بخشے جانا ہے، یعنی انہوں نے نفس آن کے یہ دا مارتا ہے کہ مرو جو کرتے ج پے، تسا رب دے وہ رب تا، تسا ولیاں دے ولی تے، تسا نبیاں دے نبی تے، جو مرضی کرو نے بخش دینا۔ یہ انہوں نے شیطان تھپکی دیتی رکھتا ہے، یہ تھپکی جو لانتی خوش رہتے ہیں۔ ٹھیک، کچھ لوگ، کچھ علماء اور پیر ایسے ہوتے ہیں کہ جڑے نہ حکومتاں دی لالچ چاہتے ہیں نہ خوف چاہتے ہیں، وہ حق تے قائم رہندے نے، انہاں نو اللہ تعالیٰ دے خوف ہوندا ہے، انہاں نو پتہ ہوندا ہے کہ کنڈا اس ذات دا عمل تولن والا بڑا سخت ہے، حساب او دا بڑا ڈٹ ہے، عذاب او دا بڑا ڈٹ ہے، اسے ڈر نو اپنے دل وچ وسا کے حق تے قائم رہندے نے، نہ بادشاہ دے خوف تو گھبراندے نے کہ وڈے بادشاہ دا خوف انہاں دے دل وچ ہوندا ہے، تے نہ ہی انہاں نو کسے دی لالچ ہوندی ہے کہ وہ جنت دی تما رکھ کے بیٹھے ہوندے نے۔ حق والے جنہیں تما جنت دی رکھی ہوے وہ دنیا دے کہڑے باغ دے اوتے اکھ رکھتے ہیں، کہڑے باغ ول ویکھتے ہیں، کوئی شے نگاہ وچ نہیں آتی۔ یہ رکاوٹ بن جاندے نے بادشاہاں دے راہ وچ، یہ پھر شریعت اوویں پیش کرتے ہیں جویں انہاں دے نبی پیش کر کے گئے ہوندے نے۔ یہو جہاں دے بارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، لا تزال طائفۃ من امتی قائمۃ علی الحق، میری امت دے کچھ لوگ حق تے قائم رہن گے، انہوں نے کسی ظالم دے ظلم، جابر دے جبر نے نقصان نہیں دے سکنا۔
وہ پھر فتوا شریعت دا صحیح دیندے نے، گل صحیح کرتے ہیں، کیونکہ انہوں دی بادشاہ والی شریعت نہیں ہوتی، انہوں دی رسول کریم والی شریعت، نبیاں والی خدا والی شریعت ہوتی۔ اس لیے یہی صورت حال ہے۔ یہود نصارا تے حکومت رل کے وہ آندے نے رکاوٹ بنتے نے مولی تے پیر۔ ہوں انہوں یا روپیہ وکھاؤ یا چھتر وکھاؤ، کئی روپیے دے وچ لالچ چان کے رل گئے نال، کئی چھتراں دے ڈر تو نال رل گئے۔ یہ ہے کوئی ٹاواں ہی بندہ ہے جڑا کوئی حق والا ہوئے، حق دے قائم ہوئے، نہ ڈرے۔ ہوں جدو یہ نال رلے نے پاکستانی نام مراد ملا، انہاں فتوے شریعت ساری یہود نصارا والی تے حکومت والی پیش کر دیتی، اور رب رسول والی شریعت ہی گئی۔ یہ ہوں جو یہود نصارا حلال آخنے انہوں حلال آتے ہیں، جنہوں فرد آخنے انہوں فرد آتے ہیں، جنہوں آخر جائز ہے انہوں جائز آتے ہیں، جنہوں آخر حرام انہوں حرام آتے ہیں، بھاویں خدا دے نزدیک حرام ہوئے تو بھاویں نہ ہو۔ یہ میں تمہیں اس لیے خلاصہ پہ دسنا پورے ملک دی یا صورت حال، پورے ملک دی۔ ہوں جہے لوگ جہے نام مراد اللہ تعالی دی شریعت بدل لین، وہ اپنے مشائخ اپنے بزرگ اپنے جڑے پیچھے وڈیرے انہوں دے گزرے نے انہوں دی گل بدلدیا، انہوں تے تہمت لاؤندیا، انہوں تے جھوٹ بولدیا انہوں کو وقت لگتا ہے۔ جہے رب دی شرح بدل لین وہ اپنے بزرگوں دی گل کیوں نہ بدلن، انہوں دے کیوں جھوٹ نہ بولن۔ ہوں ویکھو ایک عام کتاب چھپتی پئی ہے، میں یہ ہوں ایک گل کرن لگا کہ آلہ حضرت بریلی کی طرف کیویں جھوٹیاں گلاں منسوب کیتیاں ہوئی ہیں محض یہودیت تے ثابت کرن دی خاطر، حکومتاں نو خوش کرن دی خاطر، یہود نو راضی کرن دی خاطر۔ آلہ حضرت بریلوی سرکار دی دے نام نال منسوب ایک کتاب چھپدی ہے عام فل تویز دے حوالے نال، شمع شبستان رضا، شمع شبستان رضا۔ یہ نوری کتب خانہ ہے، اتے وڈے اسٹیشن دے نوری مسجد دے نال انہوں نے کھولیا ہوا ہے، وہی زیادہ یہ چھاپتے ہیں، اور بھی کئی چھاپتے ہو گے۔ اس ایک گل یہ لکھی ہوئی ہے کہ آلہ حضرت دے کول بندے گئے، انہیں آخیا جی ساڈا کافراں نال میچ ہے کرکٹ دا، تے آپ نے انہوں نے تویز دسیا، نقش دسیا، کوئی وظیفہ دسیا، تے جت گئے۔ لہذا کرکٹ جے جائز نہ ہوندی آلہ حضرت تویز کیوں دیں؟ یہ ہوں کئی بار میرے تے بھی سوال ہویا، تو میں آلہ حضرت دی کرامت سمجھنا کہ اس مرد حق دی طرف جدوں جھوٹھی اور یہود پرستی دی گل منسوب ہوئی تو انہوں دی روح مبارک بے چین ہوئی ہونی، اس غیرت، اس مرد حق دی غیرت نے گوارا نہیں کیتا۔ اللہ تعالی نے انہوں دی کرامت بنا دیتی کہ بریلی شریف دے وچوں فتاوا چھپ کے آیا ہے جس لکھیا ہے کہ یہ کتاب آلہ حضرت بریلوی دی ہے ہی نہیں۔ مجموعہ ہے فتاوا بریلی شریف، ترتیب دینے والے ہیں مفتی محمد عبد الرحیم المعروف نشتر فاروقی متضل علیہ، دوسرے مفتی محمد یونس رضا اویسی۔ یہ بریلی شریف اعلی حضرت دے مدرسے دے مفتی نے دونوں حضرات۔ تے چھپی کتوں ہے جی؟ چھپی ہے مکتبہ اعلی حضرت لاہور پاکستان۔ اتنے آلہ حضرت دے پڑپوتے مولانا اختر رضا خان بریلوی انہوں دی تصدیق بھی موجود ہے۔ مفتی محمد عبد الرحیم بستوی مدظل علی یہ بھی ادھر دے مفتی نے، انہوں دی تصدیق تائید بھی موجود ہے۔ سوال لکھن والے سوال لکھا ہے
کیا شمع شبستان رضا اعلی حضرت امام احمد رضا قدس سرہ کی کتاب ہے؟ نمبر 2، شمع شبستان رضا حصہ دوم صفحہ 90-91 پر عہد نامہ کی فضیلت کے سلسلے میں یہ حدیثیں درج ہیں. آیا یہ حدیثیں احادیث کی معتبر کتابوں میں ثابت ہیں یا نہیں؟ اچھا، تو جواب لکھنے والے جواب لکھتے ہیں الجواب. یہ کتاب اعلی حضرت امام احمد رضا رضی اللہ تعالی عنہ کی نہیں ہے. ہاں، اس میں کچھ نقوش و عملیات ان کے ہیں، یعنی کسے لے کے درج کیتے ہیں، اور عملیات میں اعلی حضرت امام احمد رضا کی کتاب مجموعہ اعمال رضا ہے. شمع شبستان رضا ہے ہی. بڑی ایماندار دسو، میں حیران ہوں انہاں بےمانہ تے جنہ کتاب اپنی طرفوں بنا کے کچھ عمل اعلی حضرت بریلوی سرکار دے تویز کچھ وچ لکھ کے تو ساری دی ساری اول تو آخر تک اعلی حضرت دے نام دے شمع شبستان رضا چ بنائی، بنا کے چھاپ دیتی. یہ ہوں کیوں انہیں جھوٹ بولیا؟ وہ یہود پرستی دے وچ انجنے ہوئے بھئی پتہ ہے اپنی نسلاں جو اساں یہود تے سکول پائی کھڑے ہاں، لہذا ہن ایویں کرو اعلی حضرت تو ثابت کرو بھی کرکٹ بھی اعلی حضرت جڑا نا وظیفے نال کرواندا سی. تھڈو کرکٹ وظیفے نال کرواندا سی، وظیفے دستا سی کہ لو تساں کرکٹ کھیڈو، آ وظیفہ جے تساں جت جاؤ گے. ہے ایمان نال دسو ہن کڈی وڈی غلط اور جھوٹھی گل اسلام دے بھی خلاف تے اعلی حضرت دی غیرت دے بھی خلاف، اعلی حضرت دے علم و عمل دے بھی خلاف، انہاں دے تفقہ دے خلاف، انہاں دی دیانتداری دے خلاف گھڑ کے تے آکھن والے بریلوی نہ نوری کتب خانہ پتہ نہیں اور کہ چھاپیا ہے، پتہ نہیں نوری کتب خانے والے چھاپتے ہیں یا کوئی ہور اینو چھاپتے ہیں، جے بھی چھاپتے ہیں. ایڈی وڈی زیادتی کیوں کیتی ہے؟ خدا رسول نوں راضی کرن دی خاطر کہ لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں تے اللہ دی لعنت ہوندی ہے. یہ انہاں نہیں پڑھیا؟ یہ امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو ان جھوٹیاں کہانیاں بزرگان دین دی طرف منسوب کر کے کس راہ تے پا رہے ہیں؟ کیا یہودیاں دا راہ نہیں ہے؟ جیڑا اعلی حضرت بریلوی اے فرماوے کہ نیچری انگریزی طریقے دا جتا بناون والا موچی جڑا ہے وہ حرام کھاندا ہے پیا، وہ کرکٹ نو جائز آکھدا سی یا کرکٹ واسطے وظیفے دسدا سی؟ انتہا درجے دا اعلی حضرت بریلوی یہود نصارا دا دشمن سی، کافراں دا، اور انہاں دی دشمنی دی روشن دلیل اے کہ ساری انگریزی تعلیم سکول والی دے وچ ایک تھان تے بھی اعلی حضرت بریلوی دا ذکر نہیں آیا. دیوبندیاں دے سارے مدرسیاں دے ذکر آئے، انہاں دے سارے وڈیریاں دے ذکر آئے. تعلیم انگریز دی، تعریف دیوبندیاں دے وڈیریاں دی یہ دسدی ہے پئی کہ انگریز دے اے ہے نے پٹھو تاں اس نے انہاں دیاں تعریفاں کیتیاں تے کتاباں وچ نہ دتا. تعلیم کیونکہ انگریزاں دی سی، اعلی حضرت دشمن سی، اس واسطے کافراں نے گوارا ہی نہیں کیتا کہ اساں اپنے دشمن دا تعارف کرائیے. ایڈا ہاں یہ پکی پیٹی دلیل ہے. دیوبندیاں نو پوچھو یہ تعلیم انگریز دی ہے، پیسہ یہود نصارا بش لاؤندا ہے کہ نہیں لاؤندا ہے؟ بش پیسہ لاؤندا ہے تے تعریف تہاڈی کیوں کردا ہے؟ قاسم نانوتوی دا ذکر کیوں ہے؟ شبلی نعمانی دا ذکر کیوں ہے؟ الطاف حالی دا ذکر کیوں ہے؟ دارالعلوم دیوبند دا ذکر کیوں ہے مطالعہ پاکستان دے اندر؟ وہ وجہ کی ہے مرو؟ علم و تعلیم دے اندر ندوۃ العلماء مدرسے دا ذکر کیوں ہے؟ جامعہ ملیہ دا ذکر کیوں ہے؟ سارے دیوبندیاں دے مدرسیاں دے انہاں دے بزرگاں دا ذکر کیوں ہے؟ وڈیریاں دا انہاں دا ذکر تاں ہے کہ یہ انگریز دے بنے. انگریز آکھیا ہن تانوں میں اپنی کتاباں وچ رکھاں گا کیونکہ